لیکن کئیاں نے سہری بنا دیا رونا ہے کئیاں ماما نے سہری دے وقت سہری بنا دیا رونا ہے کئیاں ویرہ سہری رکھ دیا رونا ہے کئیاں بہناں نے سہری بنا دیا رونا ہے کسے دے باپ نے سہری دا سامان لین جاندیا رونا ہے تسی پوچھو گے کیوں رونا ہے ماں تا روئے گی جدو پچھلے رمضان دا مہینہ سی پچھلے سال میرے نال میرا پتر بھی موجود سی اس سال میرا پتر کوئی نہیں ماں روئے گی پچھلے سال میری تھی موجود سی اس سال میری تھی کوئی نہیں اور بیٹیاں نے تاں رونا ہے اور بچیاں نے تاں رونا ہے کہ پچھلے سال رمضان چماں جوندی سی او دا ماں حیات سی ماں دے نال سہری کر دے رہے آئی اس رمضان چماں کوئی نہیں او دا ماں دے ہاتھ دی سہری کھان دے رہے آئی اور باپ نے سہری دا سامان لین جاندے رونا ہے اس باپ نے سوچنا پچھلے سال رمضان اندر میرا پتر میرے نال موجود سی اس سال میرا پتر کوئی نہیں ہونا نوجوان تساں اس رمضان اندر ویکھنا ہے جڑے پچھلے سال ساڈے نال سائیں اس سال نظر نہیں آ رہی کسے دی ماں کوئی نہیں ہونی کسے دا باپ نہیں ہونا کسے دی بہن نہیں ہونی کسے دا پرا نہیں ہونا اور کسے دے گھر والا کوئی جی نہیں ہونا لیکن جے تینوں رب نے رمضان ویکھنا نصیب کیتا ہے جے تیرے مقدراں چ پھر رمضان آیا ہے نالے رب دا شکر ادا کر تے نالے رو رو کے آخی لاہی شکر تیرا سیام آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال مل کے رمضان دی تیاری کر دے نبی کریم صحابہ نو خطبہ ارشاد فرمان دے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو رمضان دے آموں تو پہلا او دی فضیلت بیان کر دے تو اسی بھی اس ہی سنت نو ادا کر دیاں اسی رمضان دی تیاری تے اور رمضان مبارک دی عظمت تے انشاءاللہ خطبہ جمعۃ المبارک دا انتخاب کیتا ہی گرامی قدر حضرات بس تیاری کروانی ہے میں کہ رمضان کی میں گزارنا ہے گرامی قدر حضرات مفتی احمد یار خان نیمی گجراتی تفسیر نعیمی دے اندر لکھ دینے کہ لفظ رمضان رمضان تو یا رمضان تو نکلے آئے جیدہ معنی اے ہندہ کہ جلا دینا جی میں کوہ تور تے یوسف حضرت موسیٰ علیہ السلام گئے تو اللہ نے ایک تجلی کوہ تور پہاڑ تے ڈالی تے او ریزہ ریزہ سارا سرما بن گیا سڑ گیا جی میں کہ معراج جاتی حضور چلے تو جبریل نے عرض کی تھی سونیا صدرہ تو اگے نہیں جاواں گا جل جاواں گا اسی طرح کملی والے آقا نے فرمایا کہ رب بھی اپنے پردے ہٹا دے تے ساری کائنات جل جاوے تے رمضان بھی ایسا مہینہ ہے یہ جدوں آ جاندہ ہے تے انسان دی زندگی تے پچھلے سارے گناہاں نو ساڑ کے رکھ دیندا ہے انسان دے گناہاں نو ختم کر کے رکھ دیندا ہے اور مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے اگر رب دا حضور دی امت نو دوزخ چ سٹن دا ارادہ ہوندا جنت نہ دین دا ارادہ ہوندا تے رب کدے رمضان دا مہینہ نہ دیندا مولا علی فرماندے نے کہ اگر رب نے حضور دی امت نو اے رمضان دا مہینہ دیتا ہے تو اے دا مطلب ہے کہ رب نے امت محمد نو دوزخ چ نہیں بھیجنا بلکہ جنت چ بھیجنا ہے رب دا ارادہ اے کہ میں امت محمد یانو جنت دے اندر بھیجا امت محمد یا واسطے اللہ نے جنت بنائی گرامی قدر حضرات حضور دے صحابہ رمضان دے آمن تو پہلا 6 مہینے رمضان دا انتظار کر دے اور رمضان دے جاموں تو بعد 6 ماہ اس رمضان دا غم مناندے کہ رمضان دا مہینہ ساڑھے کو لو چلا گیا ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم رمضان تو قبل 2 مہینے پہلا رب دی بارگاہ چا ہاتھ اٹھا کے دعا کر دینے اللہم بارک لنا فی رجب یا اللہ ساڑھے رجب بچ برکت پا و شعبان ساڑھے شعبان بچ بھی برکت پا و بلغنا رمضان
اور سانو صحیح طریقے نال اچھے طریقے نال رمضان تک لے کے جا اور سانو اس رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرما۔ گرامی قدر حضرات گلاں تے بڑیاں نے لیکن میں بلا تمہید ہن گل لو اگے لے کے بڑھ رہا وا۔ اللہ نے اے رمضان دا مہینہ سانو عطا کیتا اور آخر تے ایک گل کر کے میں اپنے موضوع نو مزید اگے بڑھاواں۔ رمضان حضور جدو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے چلے گئے تو مدینہ جامن تو 2 سال بعد دوسرے سال وچ رمضان دا مہینہ فرض آیا۔ رمضان دے روزے امت محمدیہ تے فرض کیتے گئے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تقریباً 9 سال رمضان دے روزے رکھے۔ اور لو میں عشق دا جملہ دین لگا جے دل کرے تے بولے آجے توجہ میرے بر رکھے آجے اللہ نے جس دن رمضان دے روزے فرض کیتے ادوں وی پیر دا دن، جس دن میرے نبی تے پہلی وحی نازل ہوئی او بھی پیر دا دن، جس دن میرے حضور ہجرت کر کے مدینہ تشریف لے کے آئے تے او بھی پیر دا دن، تے جس دن تیرے میرے کملی والے آقا دنیا تے تشریف لے کے آئے تے او بھی پیر دا دن ہے، او بھی پیر دا دن ہے۔ پیر والے دن ہی میرے نبی پاک تے روزے فرض ہوئے۔ اللہ نے ہن اے دا ہی رنگ قرآن سے بیان کیتا۔ ہن پڑھیے قرآن جے بولو سبحان اللہ، ہاتھ چوکے سینے دا ٹل لا کے سارے اچھی آواز نہ قرآن واسے بولو سبحان اللہ۔ ہجے بھی کم ٹلائے سارے عشق وچ آؤ، جوش چاؤ، دل نو بڑھاؤ مدینہ تے مدینہ وچ ہوئے حضور دا عشق اور دل دے وچ جدو حضور دا عشق ہوئے تے سلطان باؤ فرمانے نے دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے ڈونگا حضور دا عشق ہوئے تے وچ عشق مصطفیٰ دیاں لہرہ ہون تے حضور دا نام آوے تے آپ ہی سبحان اللہ نکل جاندی ہے۔ اور اونچا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کریم نے ارشاد فرمایا شہر رمضان الذی شہر رمضان الذي أنزل فيه القرآن وهدى للناس۔ اللہ نے فرمایا ایر مہینہ رمضان دایو وے جدے بچے اسا قرآن نازل کیتا ہے۔ رمضان دے مہینے دے بچے قرآن آیا ہے۔ اللہ نے قرآن دی عظمت بارے قرآن چھ بیان کیتا، فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ۔ اگلے مقام تے فرمایا كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ۔ اگلے مقام تے اللہ نے فرمایا وَلَا رَطَبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ نے فرمایا ایک قرآن ہوئے جدے بچ ہر ایک چیز نو اساں نازل کیتا ہے، ہر ایک چیز دا ذکر بچ رکھے آئے۔ اللہ نے فرمایا قرآن ہوئے جدے بچ ہر چھوٹی دے ہر وڈی دا ذکر ہے، قرآن ہوئے جدے بچ ہر تر دے ہر خشک دا ذکر ہے۔ گرامی قدر حضرات پورا قرآن اٹھا کے دیکھ لو، اللہ نے پورے قرآن دے اندر عورتاں دی عظمت بیان کی دی ہے، لیکن کسے عورت دا نام نہیں لیا سوائے ایک عورت۔ اللہ نے ایک عورت دا نام قرآن چلے آئے، او کیڑی عورت ہے؟ اللہ نے فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ۔ اللہ نے فرمایا مریم عمران دی بیٹی ہے۔ اگلے مقام تے آؤ، اللہ نے پورے قرآن دے اندر صحابہ دی شان بڑی بیان کیتی ہے، صحابہ دا مرتبہ بڑا بیان کیتا ہے، لیکن کسے صحابی دا نام نہیں لیا سوائے ایک صحابی تو۔ اللہ نے فرمایا فَلَمَّا
کذا زید اللہ نے فرمایا او جڑے حضرت زید نے اونا دا ذکر قرآن چلے آئے انجی اللہ نے 12 مہینے بنائے نہیں کسے مہینے دا قرآن چ نام نہیں لیا سوائے 1 مہینے تو پتہ چلیا قرآن چ ایک عورت دا نام ہے قرآن چ ایک صحابی دا نام ہے قرآن چ ایک مہینے دا نام ہے اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ نے فرمایا رمضان دا مہینہ چ قرآن نازل کیتا ہے لو بھی توجہ رکھے آدھے پتہ چلے رمضان قرآن چ آیا ہے قرآن وچ رمضان آیا زندہ باد زندہ باد زندہ باد زندہ ایک عورت دا نام قرآن ایک صحابی دا نام قرآن ایک مہینے رمضان دا نام قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا کہ اے رمضان دے مہینے دے وچ اساں قرآن نازل کیتا 12 مہینہ چو 1 مہینہ دنا قرآن چ اللہ نے فرمایا اساں رمضان دے وچ قرآن نازل کیتا تے پتہ چلیا کہ رمضان قرآن چ آیا تے جڑا قرآن ہے او دے وچ رمضان آیا رمضان دے مہینے چ قرآن اتریا تے قرآن دے وچ لفظ رمضان آیا ایک رمضان دا مہینہ کسے شاعر کو چلیے ترجمہ کرا مجھے بولو سبحان اللہ ہاتھ چوکے ٹل لا کہ یار سارے بولو سبحان اللہ اسے بات سے شاعر بول کے آخدہ اے رمضان بزرگ مہینہ اے رمضان بزرگ مہینہ تے رب سچے فرمایا باقی سارے مہینے ابیچوں باقی سارے مہینے ابیچوں اس اچھا رتبہ پایا حضرت محدث ابن جوزی فرما دے نہیں اللہ نے حضرت یعقوب علیہ السلام نو 12 پتر عطا فرمائے نہیں لیکن یعقوب علیہ السلام دا ایک پتر یوسف دے نال وکھرا ہی پیارے انجی رب نے 12 مہینے بنائے نے انجی رب دا رمضان دے نال وکھرا ہی پیارے انجی اللہ دا سارے مہینے دے وچوں رمضان دے نال وکھرا ہی پیارے حضرت محدث ابن جوزی فرما دے نہیں حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر نہیں لیکن ایک پتر اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ مصر دے تخت تے بیٹھے نہیں سارے پراوی ہنو بھی وقت آگیا موجود نہیں یعقوب علیہ السلام بھی موجود نہیں یعقوب علیہ السلام نے فرمایا اے میرے پتروں میں توڑے سارے یاراں دے گناہ ایک یوسف دی وجہ تو معاف کر دیتے نہیں ایک یوسف دی وجہ تو سارے دے گناہ معاف کر دیتے نہیں فرمایا انجی جدو کل قیامت دے نہیں ہوئے گا جدو رب دی بارگاہ دے بیچے آوانگے رب ایک رمضان دے مہینے دی وجہ تو ساڑھے سارے 11 مہینے دے گناہ معاف کر دے گا یعقوب علیہ السلام دے 12 پتر نے تے 12 دے بچوں ایک یوسف نہ وکھرا پیار لو میرے نبی دی مٹھ دی حدیث پاک سنو فرمایا
یعقوب علیہ السلام دا یوسف نہ وکھرا پیار تے انج رب دا رمضان نہ وکھرا پیار. نبی پاک دی حدیث پاک سنو. نبی پاک نے فرمایا شبان شہری و رمضان شہر اللہ. میرے نبی نے فرمایا شبان میرا مہینہ تے رمضان اللہ دا مہینہ ہے. رمضان اللہ دا مہینہ ہے. گرامی قدر حضرات اے اللہ دا مہینہ ہے. اے دے مہینے دی وجہ تو اللہ 11 مہینے دے گناہ معاف فرما دے گا. اللہ تو اس مہینے نہ بڑا ہی پیار بڑا پیار. جدو رمضان مبارک آ جاوے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ قرآن وال زیادہ جھک جاندے. قرآن نو زیادہ کثرت نال پڑھ دے. اور رمضان دے اندر اور زیادہ مسجد دے اندر اپنا وقت گزار دے. گرامی قدر حضرات حضرت ابو ہریرہ دے بارے ہوندہ ہے کہ آپ دے شاگرد سارا دن اپنے معاملات کام شام جو ہوندے نا اور جلدی جلدی نہ سمیٹ کے تے مسجد چ آ کے بہ جاندے. تے پوچھیا جاندا ہے حضور انج کیوں کردے ہو؟ تے بول کے آکھدے نے مسجد چ بہنا بھی ثواب ہے. تے اسی اپنا وقت روزہ رکھ کے مسجد چ گزارنا چاہنے ہاں. تو جدوں مسجد وچ رواں گے تے گناہ تو بچے رواں گے. تو یاد رکھے آجے جو بندہ مسجد بوے نیت اے وے نیک گناہ تو بچنا نیکی کرنی ہے. تو سادہ جا کر کے آنکھاں گناہ تو بچنا بھی ثواب ہے. بندہ نیت کرے کہ میں گناہ تو بچنا ہے تو گناہ تو بچنا بھی ثواب ہے. انسان اپنے معاملہ سارے کرے لیکن کوشش کرے کہ اپنا زیادہ وقت قرآن نو دوے. اپنا زیادہ وقت مسجد اندر گزار دوے. اپنے سارے معاملات مسجد اندر گزار دوے. ہر وقت تیرے وجود وچوں قرآن دا عشق نظر آوے. تو ہر وقت مسجد اندر بیٹھا ہوئے. تیرے وچوں او جہالت دے معاملات نہ نظر آن. تینوں کوئی ویکھے تے آنکھ روزے دار بھی ہے تے ویکھن دے وچ حضور دا عاشق بھی لگ رہا ہے. تیرے کردار دے وچ حضور دا عشق نظر آوے. تو اپنے اتے انج دا اپنے معاملات حضور دا عشق سوارنا ہے. اپنے اتے انج دے رمضان دا مہینے دا ادب رکھنا ہے کہ ویکھن والے گا نو پتہ چلے کہ انہیں رمضان دا ادب کیتا ہے. یاد رکھیا جائے دریا یہ بڑا سخی ہوندہ ہے. دریا دے بچوں کوئی پانی لوے تو دریا کدے روک دا نہیں اور کدے کچھ کہندہ بھی نہیں. انہی کنواں میں بڑا سخی ہوندہ ہے. کنویں دے بچوں میں کوئی پانی لوے تو کنواں میں کدے روک دا نہیں. بارش بھی بڑی سخی ہوندی ہے. جنہ مرضی پانی جمع کر لو وہ انہیں بھی کدے روکیا نہیں. لیکن پرید دی گل لے بے اے ہیں تے سارے سخی نے. انج کعبہ بھی بڑا سخی ہے. گرامی قدر حضرات توجہ رکھیں آجے کعبہ بھی بڑا سخی ہے. کعبہ بھی بڑیاں سخاوتہ کردہ ہے. اس کعبے دے بارے اللہ نے فرمایا ہے ان اول بیت وضع للناس بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. اللہ نے فرمایا اے کعبہ او بجنا پہلا گھر میرے کملی والے آقا نے فرمایا اے جڑا مکہ بکہ تو نکلے آئے بکہ دا مانی چوس لینا آئے. فرمایا جڑا ایک نظر کعبے دے ماردہ آئے کعبہ دی زندگی دے پچھلے سارے گناہ چوس لینا. کعبہ دی زندگی دے پچھلے سارے گناہ چوس لیندہ ہے. او انسان جو ہو جاندہ ہے جی میں انہیں کدے گناہ کیتا نہیں. انج کعبہ بڑا سخی ہے. انج رمضان بھی بڑا سخی ہے. انج دریا بھی بڑا سخی ہے. دریا سخاوت کردہ کول بلا کے کردہ ہے. کنواں سخاوت کردہ کول بلا کے کردہ ہے. پانی لینا ہوئے دریا دے کول جانا پہندہ ہے. پانی لینا ہوئے کنویں دے کول جانا پہندہ ہے. انجی کعبہ بھی بڑیا رحمتاں والا ہے. او بھی رحمتاں برتاندہ ہے رحمتاں ناندے ہے. جدو رحمتاں لینی آئین پھر کعبے دے کول جانا پہندہ ہے. انجی رمضان بھی بڑا سخی ہے بڑیا رحمتاں والا ہے. جے کعبے دیاں رحمتاں لینی آئین کعبے
दे कोल जाना पैंदा है, लेकिन रमजान एडा सखी है एदे कोल नहीं जाना पैंदा। रमजान तेरे घर आके रहमतां देंदा है। अच्छा बोलो यार। दरिया सखी है, सखावत करदा लेकिन कोल बुला के। काबा भी सखी है लेकिन रहमता देंदा कोल बुला के। लेकिन रमजान एडा सखी है, एक कोल नहीं बुलांदा बल्कि खुद तेरे घर आके रहमता बरतांदा है। तेरे घर आके खुद रहमता बरतांदा है। ये बड़िया बरकतां वाला बाबा फरीदुद्दीन गंज शकर रहमतुल्लाह अलैह आप फरमाते ने कि मारफत दियां अद्धियां मंजिलां दूसरियां इबादतां दे नाल तय होंदियां ने, लेकिन मारफत दियां अद्धियां मंजिलां एक रोजे नाल रब तय फरमा देंदा है। एक रोजे दी वजह तो ये सारियां मंजिलां तय हो जांदियां ने, सारियां मंजिलां खत्म हो जांदियां। गिरामी कदर हजरात तवज्जो रखे आजे, मेरे नबी ने फरमाया जेड़ा इंसान रोजा रखदा है, हदीस पाक दे अंदर आंदा नबी पाक ने फरमाया जेड़ा रमजान दा रोजा रखदा है ओ सारी तो लेके अफ्तारी तक, अफ्तारी तो बाद बल्कि हर वेले ही मेरे नबी ने फरमाया रखदा रोजा इंसान है ते ओदे वास्ते मछलियां रब दी बारगाह च दुआवां करदियां ने। उस रोजेदार दी खातर मछलियां रब दी बारगाह च दुआवां करदी, या अल्लाह एदे गुनाह माफ फरमा, एदी बख्शिश फरमा। रोजा तू रखया ते दुआवां दूसरे पे करदे ने। गिरामी कदर हजरात अल्लाह हजरत अजीमुल बरकत शाह इमाम अहमद रजा खान फादल बरेलवी आप 4.5 साल की उम्र ते पहला रोजा रखिया है। 4.5 साल की उम्र में पहला रोजा रखिया। गिरामी कदर हजरात बच्चे रखे आज 4.5 साल की उम्र आला हजरत का बचपन पहला रोजा रखे आए। जो रोजा रखे छोड़ा हुआ कद गुजरे आए और रोजा ने थोड़ा तंग किया आते जद इंतजाम पकड़ के अंदर कमरे में लै गई ते बादू पकड़ के कमरे च लै गई, जाके दरवाजा बंद किया बोल के आखद वेख पुत्रा पानी भी मौजूद है, वेख पुत्रा मशरूब भी मौजूद नहीं, वेख पुत्रा मिठाइयां भी पईयां ने, कोई चीज पकड़ के खा ले, कोई चीज पकड़ के उठा ले। अज किसी बच्चे नु किसी नौजवान बुजुर्ग नु पकड़ के कमरे च लै जाओ, ओनू जाके आखिए अंदर कमरे विच जाके कुछ खा पी ले, अंदर जाके रोजा तोड़े ओ बच्चा आखदा ना ना मैनू कोई नहीं वेखदा ते की होया लेकिन रोजा नहीं तोड़ना। आला हजरत जदे अमजद फरमांदे ने पुत्रा इत्थे तेनू कोई नहीं वेख रहा, इत्थे दुनिया दी दीवारा रकावट बनियां ने, अंदर रोजा तोड़ ले। ते आला हजरत बचपन च बोल के आखदे ने ऐ दादा जी जे मैनू दुनियादार नहीं पिया वेंदा अरशां वाला ते वेंदा। बोल के आखदे ने जे मैनू कोई दुनियादार नहीं वेख रहा तो रब तो वेख रहा ना, रब तो पिया वेंदा है ना। किसी इंसान भी तुसी पकड़ के कमरे विच लै जाओ तो जाके आखो कि रोजा तोड़ दे तो आखे करना रोजा नहीं तोड़ना। यार तेनू इत्थे कोई नहीं वेख रहा, कोई बच्चा होवे चलो जवान ते बुजुर्ग समझदार ने बच्चे नू लै जाओ तो वो जाके आखेगा मैनू कोई नहीं वेख रहा, मैनू रब ते पिया वेंदा है ना, मैं रोजा नहीं तोड़ना, मैं रोजा नहीं तोड़ना। गिरामी कदर हजरात असी अपने रब नाल लिंक सही रखना है। इस रमजान दे अंदर असी सही माने दे अंदर इबादत करनी है। इस रमजान दे अंदर असी सोने तरीके दे नाल इबादत करनी है। गिरामी कदर हजरात जो रमजान आंदा तो मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा रंग फक हो जाता, यानी कि पीला रंग हो जाता। उलमा फरमाते ने कि रंग इस वजह तो हजूर दा फक होंदा सी कि हजूर दा ख्याल ये होंदा सी कि मैनू इंज दा मसला ना हो जाए जिहदी वजह तो मेरा रोजा ना छुट जाए। लेकिन जरूरी पैगाम देना चाहना अज साडे माशरे दे अंदर एक गल पाई जाती,
جیڑا بندہ پورے 11 ماہ بالکل صحیح تندرست ہوندہ ہے وہ انسان رمضان دے اندر آ کے وہ بھی کہندا کہ میں بیمار ہو گیا. اور جیڑا انسان بالکل تندرست صحیح سلامت ہوندہ ہے وہ کہندا مینوں کوئی بیماری ہے, کوئی کہندا مینوں معدے دا مسئلہ ہے, کوئی کہندا میں سگریٹ پینا, کوئی بہانہ, کوئی بہانہ, کوئی اپنی پرانیاں رپورٹاں لے کے آ جاندا ہے کہ مینوں اے وجہ ہے تے اس وجہ تو میں روزہ نہیں رکھنا. لیکن اتنا یاد رکھی دنیا داراں نوں دھوکا دے لویں گا, رب نوں کوئی دھوکا نہیں دے سکدا. میں اگے گل کیتی ہے جے او رب ویکھ رہا ہے تیری نیت نوں بھی ویکھ رہا, تیرے معاملات نوں بھی ویکھ رہا, تو کی پیا کرنا ہے. اس رمضان دے اندر تو اپنے آپ تے کنٹرول رکھنا ہے, اپنے دل نوں سمجھانا ہے کہ نہیں بندیا میں وقت ضائع نہیں کرنا, اے وقت بار بار نہیں آندا. اج جے رمضان دا مہینہ آیا ہے تے اے دے اندر میں رمضان دے روزے رکھنے, اے دے اندر میں روزے رکھ کے رب دا قرب حاصل کرنا ہے, رب دا قریبی بندہ ہونا ہے. گرامی قدر حضرات, اے دے اندر میرے نبی نے فرمایا شیطان ایک مہینے واسطے بند کر دیتا جاندہ ہے, قید کر دیتا جاندہ ہے. لیکن افسوس دی گل اے لمحہ فکری اور ضروری گل ہے کہ ایک مہینے شیطان دے بند ہوندہ ہے, لیکن اس رمضان دے وچ بھی جڑا شیطان والیاں حرکتاں کرے انہوں پھر اپنے بارے غور و فکر کرنا چاہیے کہ میں کدے نال دا ہوں, میں کدی راہ پہ چلنا ہوں. تیرے اندر تا شیطان ہجے تک نہیں مریا. اس انسان اپنے اندر جاتی مار کے وے خود شیطان تو لگام ڈال کے رکھ, جڑا تیرا نفس ہے نا انہوں کنٹرول دے اندر لے کے آ, انہوں قابو پا کے نا میں وقت ضائع نہیں کرنا, میں وقت ایمیں نہیں گزارنا. اس اپنے نفس دے آنکھیں لا کے رب دی عبادت محروم نہیں ہونا. رمضان دا مہینہ آوے تے اپنے بچیاں مجھا کے مبارکہ دے آدے. جدو تسی بزرگ ہو بکی تے توڑے بچے جوان ہونگے نا تے پھر انہوں نے بھی پتا ہوئے گا ساڑھے وڈیاں ساندھ رمضان دی مبارک دیتی سی تے ہون اسی جوان ہو گئے تے او بڑھے ہو گئے نے. تے رمضان دا مہینہ آیا تے نبی دی سنت عمل کردے اسی اپنے وڈیریاں مبارک دینی ہے, اپنے وڈیریاں اسی اس رمضان دی مبارک دینی ہے. لیکن ادھے نال میں ایک اور پیغام دینا چاہنا کہ فیس بک تے سوشل میڈیا تے اکثر ایک گل بڑی گردش کر دی ہے کہ جڑا رمضان دی مبارک دے گا او دی تے دوزخ دی اگ حرام ہو جاوے گی, کوئی پیغام دیندا ہے, کوئی پیغام دیندا ہے. اس طرح دی کوئی حدیث پاک نہیں. اے بالکل اپنے کولوں من گرت گلاں بڑھائیاں ہوئیاں نے. کسے مہینے دی مبارک دیتے ہیں دوزخ دی اگ حرام نہیں ہوندی, لیکن اتنا ضرور ہے کہ مبارک ضرور دینی چاہیے. جدو رمضان دا مہینہ آوے تے ایک دوجے نوں مبارکاں دے آ جائے. اور رمضان دے روزے رکھے آجے اپنے نفس تے قابو کر کے رکھے آجے, اپنے آپ نو کنٹرول دے اندر رکھنا ہے کہ نہیں جے شیطان قید ہو گیا تو میرے اندر کوئی ایسی حرکت نہ ہوئے جدی وجہ تو میں رب دی بارگاہ تو دور ہو جاؤں, اس رمضان دے وچوں بھی محروم ہو جاؤں. اس رمضان دے اندر اساں روزے بھی رکھنے نے, رب دی عبادت بھی کرنی ہے تے قرآن بھی کثرت دے نال پڑھنا ہے. قرآن بھی کثرت دے نال پڑھنا, اے دے اندر اساں سخاوتاں بھی کرنی ہے, غریباں دا بھی خیال کرنا ہے, ماڑیاں دا بھی خیال کرنا ہے. نوجوانوں جدو رمضان مبارک دا مہینہ ہوندا ہے, کملی والے آقا رمضان دے اندر سخاوتاں دے منہ کھول دیندے نہیں. میرے نبی اتنی زیادہ سخاوت کر دے نہیں, اتنی تیز سخاوت کر دینے کہ تیز طوفان بھی آندی میرے نبی دی سخاوت دا مقابلہ نہیں کر سکتی. میرے نبی اتنی زیادہ مخالہ اتنی زیادہ سخاوت کر دے نہیں. نوجوانوں تو وجہ رکھے آ دیں, اے بزرگ لوگ فرما دے نہیں, جدو بادل چھا جاندے نے اس تو بعد جدو بارش دی چڑی لگ جاندی ہے, جدی چڑی لگ دی ہے بارش ہر جگہ تے آندی ہے. بارش نہیں ویکھدی کہ اونچی کیڑی جگہ نیوی کیڑی جگہ ہے, چنگی کیڑی جگہ مندی کیڑی جگہ ہے, ہر جگہ تے بارش نازل ہوندی ہے. انج جدو میرے نبی سخاوتاں کر دے, میرے نبی بھی گورا بھگا کالا چٹا نہیں ویکھ دے, میرے نبی بھی ذات پات رنگ نسل نہیں ویکھ دے. میرے نبی سخاوتاں کری جاندے کری جا رہی, میرے نبی رمضان جو سخاوت نو زیادہ بڑھا دے نہیں. اس رمضان دے اندر جدوں بھی جبریل ہوندا, جبریل جان
تو بعد میرے نبی مزید سخاوت کر دینے پتہ چلیا کہ جبریل آوے تو سخاوت ہو سکتی ہے تو جدو پھر کملی والا آیا ہے او دو میلاد وچ بھی سخاوت ہو سکتی او دو میلاد وچ بھی سخاوت ہو سکتی ہے میرے نبی سخاوتاں زیادہ کر دینے ایک دن میرے نبی دی بارگاہ جو صفوان بن امیہ آیا ہے میرے نبی نے سو سو کر کے انہوں اٹھ دیتے ہیں ایک دن کہ یہودی میرے نبی دی بارگاہ چی آیا ہے آکے ارد کردہ سونے آئے او جڑیاں دو سامنے پہاڑیاں آنے انہاں دے درمیان جڑیاں بکریاں آنے او بکریاں ساریاں مینو دے دے میرے نبی نے ساریاں بکریاں دے دیتیاں او بکریاں 2 3 4 5 10 100 نہیں سائیں بلکہ 10,000 بکری میرے نبی نے یہودی نو دے دیتی یہودی نالے حضور دیاں سخاوتاں کے حضور دا کلمہ پڑھ کے لگا جا رہے آئے تے نالے کہندہ دنیا والی آئے اس سونے دا کلمہ پڑھ لو اے بڑا لجبالے اے بگانیاں نو خالی نہیں بیجدہ تے غلامہ نو کی میں خالی بیج سکدہ جنہوں سرور آیا ہاتھ چونکہ اچھا بولے سبحان اللہ چلیے کسے شاعر دے کلو ترجمہ کرامن جو اچھا بولو سبحان اللہ اسے واسطہ شاعر بول کے آخدہ سرکار دے منگ دیتے انج لطف و عطا ہوئے سرکار دے منگتے تے انج لطف و عطا ہووے انج کر کے کشگول بنا لو مدینے والا بڑا لجوالے تیرے منگنے چ دیر لگ سکتی ہے مدینے آن چ کوئی دیر نہیں لگ دی سارے میرے نال انج ہاتھ کھڑے کر کے پڑھو سرکار تے منگتے تے انج لطف و عطا ہوئے سرکار تے منگتے تے انج لطف سرکار دے منگتے تے انج لطف عطا ہوئے کہندے نے عطا کر کے جا تیرا پلا ہوئے کہندے نے عطا کر کے جا تیرا پلا ہوئے رب کعبہ دی قسم ہے میرے نبی دے کولو جنہیں بھی منگیا ہے جدوں بھی منگیا جتھے بھی منگیا ہے میرا نبی بندہ رہا ہے کیوں نہ میرا نبی بندے میرے نبی نے فرمایا واللہ یودی انا قاسم میرے نبی نے فرمایا ہے اللہ میں نو دئی جاندہ ہے میں ونڈی جانا اللہ میں نو دئی جاندہ میں ونڈی جانا تائیوں تے کہنے کہندے نے عطا کر کے جا تیرا
भला होवे। ओ कबली वाला एडा लजपाल है, कोई मंगे तो सही मेरा सोना अता करदा है। मेरे नबी अपने गुलामां ते हजूर अपने आशिकां दे जेड़े मेरे हजूर दे दर ते कमी ते नौकर दे गुलाम ने, और जो भी मंगन मेरे हजूर उन्हां दे करम भी फरमांदे ने ते नाले नरमियां भी फरमांदे ने। ये रमजान आ रहा ते रमजान दे अंदर मेरे नबी सखावतां दे बूहे खोल देंदे। मेरे नबी ने फरमाया मैं सखावतां दे दरवाजे खोल देना, जिन्ना दिल करदा आके ले जाओ। अल्लाह करे तुहाडे ते मेरे नसीबां दे अंदर रमजान दे रोजे मदीना तैयबा ते जाके वेखिए, ओ बां फड़ फड़ के आखदे ने हाजी आके रोजा ते इफ्तार कर ले। लो मैं जुमला देन लगा, जे समझ आवे तो ठल आवे सुभान अल्लाह दी। अज 1400 साल बाद जेड़ा हजूर दा आशिक मस्जिद नबवी दे अंदर रोजा रखे ते रोजा इफ्तार दे वेले ओ दोवें वक्तां दे उद पकड़ पकड़ के अरबी करने ने साडे कोल बैठ जा, साडे कोल बैठ जा, साडे कोल बैठ जा। इन्ना प्यार ते इन्नी मुहब्बत करते हैं। 1400 साल बाद मदीने वाले इन्ना प्यार करते हैं। जो मेरे नबी 1400 साल पहले मदीना तैयबा हिजरत करके तशरीफ लैके गए होंगे, उदों मदीने वाले कितना प्यार किया होगा, उदों मदीने वाले मेरे नबी ने कितना प्यार किया होगा। मेरे नबी अपने गुलामां ते करम फरमांदे। तुसी भी जड़े बिलखसूस जड़े हजरात जिन्हां दे कोल थल्ले वर्कर या कोई फैक्ट्रियां वाले या उन्हां तक पैगाम इस दीन दा पहुंचाओ कि रमजान दे जो रोजे आ जान उन्हां नौकरां ते नरमी रखे आ जाए, उन्हां दे नाल मुहब्बत दे नाल पेश आया जे, उन्हां दे नाल आसान तरीके नाल पेश आया जे, उन्हां ते ज्यादा सख्ती ना करया जे। कम लवो लेकिन रमजान दे अंदर थोड़ी जी नरमी रख के ओदे वाल ना वेखी, रमजान वाल वेख ले तो ओदा हया करेगा, रब तेरा हया करेगा। तो ओदे ते रहम करेगा, रब तेरे ते रहम करेगा। गिरामी कदर हजरात तवज्जो रखे आजे, सखावत दे बूहे खोल के रखे आजे, सखावत मजीद बढ़ा दे आजे। नौजवानों रमजान दे अंदर सखावत ज्यादा तो ज्यादा करनी है। रमजान दे अंदर सखावत दे अंदर कसरत करे आज, क्योंकि रमजान दा यो महीना है। मेरे नबी ने फरमाया है इहदे अंदर सवाब बढ़ा चढ़ा के दिता जांदा है। मेरे नबी ने फरमाया जेड़ा रमजान दे अंदर नफल पढ़दा है, नफल दा सवाब सुन्नत दे मुताबिक हो जांदा है, सुन्नत दा सवाब फर्ज दे बराबर हो जांदा है। जेड़ा एक फर्ज पढ़दा है, एक फर्ज अदा करदा है, एक फर्ज दा सवाब रब 70 गुना देंदा है। एक होर हदीस च नबी ने फरमाया है बल्कि 70 वारी नहीं बल्कि रब ओनू 700 करके देंदा। रब एक चीज दा सवाब 700 करके देंदा है। तुसी भी ये अंदर जेड़े साहिबे इस्तात जिन्नू रब ने दिता है सवाब लुटन दा वेला आ गया है। ये रब दे बोनस वाला महीना है। ये अंदर रज रज के रब दा कुर्ब हासिल करे आ जाए। रब दौलत भी देवेगा, अपना कुर्ब भी दे देवेगा। ये अंदर सखावत ज्यादा करनी है। ना वेख्या जे कोई माड़ा के तगड़ा काला के चिट्टा दे वगाए ना ना, ए ना वेख्या जे कोई लंगड़ा मिलेगा फिर सखावत करनी है, कोई बेवा मिलेगी फिर ही सखावत करनी है, कोई यतीम मिलेगा फिर सखावत करनी है। ना ना मेरे नबी बड़िया सखावत कीतियां ने। जो कोई माड़ा तेरे कोलों लैके जांदा है ओदा शुक्रिया अदा करे आ गए कि उन्हें तेरा माल पाक करवा दिता है, उन्हें तेरा माल कबूल कर लिया है। मेरे नबी ने फरमाया है जो कल क़यामत दा दिन होवेगा, मेरे नबी ने फरमाया सारे अमीर ते गरीब भी आ जाणगे। रब सारे तो पहला अमीरां दे कोलों माल दा पुछेगा ते गरीबां दा रब हाल पूछेगा। क़यामत वाले दिन मेरे नबी ने फरमाया रब अमीरां दे कोलों माल पूछेगा ते गरीबां दा हाल पूछेगा, गरीबां दा हाल पूछेगा। गिरामी कदर हजरात सखावतां दे बूहे खोल दे हाजे। अगर ताकत रख दो मेरे नबी ने फरमाया
روزے دار نو افطاری کرایا جائے. عرض کی تھی سونے جے انی طاقت نہ ہوئے میرے نبی نے فرمایا جڑا روزے دار نو افطاری کراوے گا تو جڑا روزے دار نے روزہ رکھے افطاری کروان والے نو دے روزے دے مطابق ثواب عطا ہوئے گا. عرض کی تھی سونے او دے ثواب جو روزہ رکھن والے دے ثواب جو کوئی کمی نہیں آئے گی. میرے نبی نے فرمایا نہیں جن نے روزہ کسے کول جا کے افطار کیتا روزہ رکھن والے نو بھی پورا ثواب او دے ثواب جنہ افطار کروان والے نو رب ثواب دے ہوئے گا. افطار کروان والے نو نہ ثواب دے گا. گرامی قدر حضرات عرض کی تھی سونے جڑا اتنی طاقت نہ رکھدا ہے میرے نبی نے فرمایا او کوشش کرے جی اتنی طاقت نہیں رکھدا ایک کھجور لے لوے تے ایک دودھ دا پیالہ لے لوے او دے نال ہی روزہ افطار کروا دے. میاں محمد بخش نے اس غریبے دا بڑا میٹھا رنگ پیش کیتا. چلیے میاں صاحب دے دربار تے جو بولو سبحان اللہ. ایڈی ٹیلی سبحان اللہ نہ بولو اچھا بولو سبحان اللہ. میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دے نے روگاں وچوں اے روگاں وچوں اے روگ جے ڈاڈا تے جس دا نام غریبی مشکل ویلے اے مشکل ویلے لگ جاندے جے رشتے دار قریبی. سخاوتاں دے بوئے کھول کر کے آدے غریباں دا خیال کرے. آج مزے دی گل ہے میرے نبی دی حدیث پاک فرمایا رمضان دے اندر رب انسان دا رزق وسیع فرما دیندہ ہے. اس بندے دا رزق وسیع ہو جاندہ ہے رزق بڑھ جاندہ ہے. پھر تو سی ویخ دے ہو کہ کنیاں نعمتاں رمضان میں کھاون نہ مل دیا جڑا پورے سال 11 مہینے نہیں مل دیا اور رمضان میں رب عطا فرماندہ ہے. رمضان دیاں ایسیاں برکتاں رمضان دے ایسے برکتاں ایسیاں برکتاں. گرامی قدر حضرات ادھے اندر اسا قرآن بھی پڑھنا. میرے نبی دی حدیث پاک میں یاد آگی نبی پاک نے فرمایا قیامت والے دن دو انسانی شکل دے اندر آن گے تو انسان دی رب دی بارگاہ شفاعت کریں گے. او بندہ آکھے گا تسی کون ہو رب دی بارگاہ تسی دونوں جنے میرا مقدمہ لے کے جا رہے ہو آکھ دو یا اللہ انہوں معاف کر دے یا اللہ انہوں معاف کر دے یا اللہ انہوں بغیر حساب جنت دے دے. میرے نبی فرماندے نے او انسان آکھے گا تسی کون ہو لو بھی توجہ رکھے آجے تو پہلا بول کے آکھے گا میں تیرا او رودا جڑا تو منو گرمی چے بھی رکھے ہے تو توڑیا نہیں تیرے سامنے پانی بھی آگیا تو توڑیا نہیں تو پوکھ برداشت کی تھی لیکن منو پورا نہیں باقی رکھے آئی میں تیرا او رودا ہوں. تو دوسرا بول کے آکھے گا میں قرآن جڑا تو رودا رکھ کے قرآن پڑھ دا رہے گا میں قرآن تیری بخشش کروان آگیا تیری بخشش کروان آگیا. لیکن اس رمضان دے اندر خلوص دے نال عبادت کرے آجے. گرامی قدر حضرات توجہ رکھا جدو کل قیامت دے نہیں ہوئے گا قیامت والے دن رب دی بارگاہ چھ نمازی آ جائے گا عرض کرے گا یا اللہ مینوں میرا ثواب عطا فرمائی. اللہ فرمائے گا نا جائے اپنیاں نمازہ لے جائے تو نمازہ میری رضا واسے نہیں پڑھی آئی بلکہ دکھلاوے واسے نمازہ پڑھ دا رہے آئے. حاجی آئے گا عرض کرے گا یا اللہ میں حج تو عمرے کی تنہ ثواب دے دے آئی. اللہ فرمائے گا نا تو حج تو عمرے تا کی تیرے کہ تیرا خیال لوگ میں نوے کے آکھن میں بڑا حاجی آئی میں بڑے حج تو عمرے کی تیرے تو زکاة تا دیتی ہے زکاتی نو فرمایا جائے گا لوگ میں کے آکھن گئی اے بڑیاں سخاوتاں دیندہ ہے. سخی آئے گا اللہ فرمائے گا تو سخاوت تا کی دی ہے کہ لوگ وے کے آکھن تو بڑا سخی ہے. پتہ چلیا دکھلاوے دی عبادت قبول نہیں دکھلاوے دا عمل قبول نہیں دا عبادت او قبول ہے عمل او لا قبول ہے جڑا تو رب دی رضا واسے کردہ روے گا. عبادتاں او قبول نے جڑیاں رب دی رضا واسطے کیتیاں جان.
حضرت سخی سلطان باہو نے جدو ویکھیا نا تو بڑا میٹھا رنگ پیش کیتا. چلیے سلطان باہو دا دربار دا ترجمہ کراون. ملک صاحب اللہ تعالیٰ انہاں دی والدہ دی کامل بخشش و مغفرت فرمائی. اور ملک برادران بھی آئے نے. ملک آصف صاحب ماشاءاللہ سپیشل آج آئے نے جی آندے ہم میرا نام بھی لینا جی. تے ماشاءاللہ اے آئے نے تے ختم پاک سی آج صبح مانجیاں دا تو اسی حاضر ساں تے اتھے ماشاءاللہ کچھ دوست باب آئے نے تے انہاں ویکھیا کہ بڑا ذوق سی بڑا مزہ آیا. لوگ بڑی سبحان اللہ کہندے رہے نے ہاتھ چوک چوک کے بول دے رہے نے. تے اے ہن آئے نے ساڈے کول تے انہاں سانو علامہ دینا. آصف صاحب نے منوں بعد پھاڑ لینا کری صاحب ساڈی مسجد آئے سو تے بڑی سبحان اللہ کرائی سی تے اپنی مسجد والے تواڈے کول بولدا ہی نہیں. تے انج کرو تواڈی بھی عزت دا معاملہ ہے تے میری بھی عزت دا معاملہ ہے تے ہاتھ چوک کے بولو سبحان اللہ. انہاں نو دسو نا کہ حضور دے عاشق حضور دا جدو نام آندا تے کیویں ہاتھ چک چک کے سبحان اللہ بول دے نے. میں پہلے بھی دسیا کہ سلطان باہو فرماندے نے دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے ہو. دل دریا ورگا ہوئے وچ عشق مصطفیٰ دی لہر ہوئے حضور دا نام آوے ٹھل بجے تے آپ ہی سبحان اللہ زبان دا نکلے آندی ہوندی. عارفاں دے سلطان قلم اٹھائی دے آپ فرما دے نہیں علم پڑھیاں اے ادے بنا سکھے تے کی لینا علم پڑھے تسبیح پھیری تے دل نہ پھرے تے کی لینا تسبیح پھڑے کے چلے کٹے تے کچھ نہ کھٹے آئی تے کی لینا چلے وڑے کے جاگ بنا دودھ جم دے نہ باہوئی پامے لال ہوئے کڑے کڑے کے ہوں انہوں بولو سبحان اللہ. اس عبادت دا کوئی فائدہ نہیں جدے بچ رہ کے تو رب دی رضا نہیں حاصل کرنی. تو دکھلا بیت عبادت کریں گا وہ عبادت قبول نہیں. عبادت تری اوئی قبول ہے فقط رب نو راضی کرنے واسطے کریں گا. روزہ رکھ اے دے اندر رب دی رضا واسطے رکھ. اے نہ کہ لوگ ویکھ کے آکھن واہ بڑا روزے دار ہے. لو بھی وقت پورا ہو گیا ہے. گلاں پیچھے میں بڑیاں لے کے آسا لیکن میں دل کردا جلدی جلدی نہ مختصر جیاں کر کے دو گلاں سنا دے واجے سبحان اللہ بولو تے بولیا تو سا ہے وے کوئی شک نہیں لیکن ایک باری منو ہاتھ چوک کے بھی وکھا دے ہو. شبان شہری و رمضان شہر اللہ. میرے نبی نے میرے اللہ نے فرمایا اے روزہ بھی میرا مہینہ بھی میرا. رب نے فرمایا اے دا اجر بھی میں عطا فرماؤں گا. لو بھی ہن توجہ رکھیا جے آخری گل کرن لگا. کملی والے آقا نے فرمایا کل قیامت دا دن ہوے گا. میرے آقا نے فرمایا قیامت والے دن رب دی بارگاہ چ نمازی آئے گا. اللہ فرمائے گا دس کھڑے کم آیا عرض کرے گا یا اللہ میں بڑیاں نمازاں پڑھیاں مینوں میرا اجر دے دے. اللہ فرمائے گا فرشتیوں تسی اینوں اجر دے دیو. فرشتیوں دیاں نمازاں ویکھ کے اونوں اجر دے دین گے. حاجی آئے گا اللہ دی بارگاہ چ اللہ فرمائے گا فرشتیوں اس حاجی نو دا اجر فرشتیوں تسی دے دیو. فرشتیوں دے حج ویکھن گے عمرے ویکھن گے فرشتہ جنہ اجر بنے گا دے دین گے. زکات دے
دین والا آئے گا عرض کرے گا یا اللہ مینو میرا اجر دے دے اللہ فرمائے گا فرشتیوں تسی دے دے فرشتیوں دیا زکاتاں ویکھ کے عمل دے دین گے صدقات دین والا بھی آئے گا یتیمانہ پیار کرن والا بھی آئے گا جدو رمضان دے روزے رکھن والا آئے گا عرض کرے گا یا اللہ مینو میرا اجر دے دے فرشتے آکھن گے یا اللہ ساڑھے کول بیج دے اسی دا اجر دواں گے اللہ فرمایا نا فرشتیوں پیچھے ہو جاؤ انہیں روزہ میرے واسطے رکھے آئے تے روزہ بھی میرا آئے ایدہ اجر میں دینا ہے تے انہا اجر دواں گا فرشتیوں تو آڑی گنتی وچ آنا ہی کوئی نہیں فرشتے ساری چیزاں دا اجر دین گے تے گنتی کر کے دین گے ایک حد تک دین گے اللہ فرمائے گا روزے دار آیا روزے دا اجر میں دینا کیونکہ روزہ میرے واسطے بے اللہ فرمایا دا اجر بھی میں دینا ہے فرشتیوں انہا اجر دواں گا تو آڑی گنتی بچی کوئی نہیں آنا تو آڑی گنتی چ نہیں آنا بس منی تقریر ختم ہو گئی رمضان دا مہینہ آ رہا رمضان دی آمد ہے ادھے اندر اسا روزے بھی رکھنے نے ادھے اندر اسا رب دی عبادت بھی کرنی ہے رب دی عبادت کر کے اوہ دا قرب بھی حاصل کرنا ہے ادھے اندر قرآن کثرت نہ پڑھنا ہے ادھے اندر مسجد دے اندر آنا ہے گرامی قدر حضرات کسی نہ لڑنا نہیں کوئی لڑے کچھ نہیں کہنا میرے نبی نے فرمایا انہوں بس اتنا کہیں کہ میرا روزہ ہے میرا روزہ میں تمہیں کچھ نہیں کہنا کچھ نوجوان ایسے بھی ہوندے نے کہ پورا سال مسجد سے نہیں بڑھ دے تے رمضان چ مسجد جا کے سر تے ٹوپی پا کے رات دینے تے آ کے کاری نو تنگ کر دینے کاری صاحب نماز کدوں ہونی ہے جی اے روزہ کدوں کھلنا ہے اے بند کدوں ہونا ہے پورا مہینہ پھر وہ مولوی صاحب دی ہری ہوندی ہے لو بھئی تقریر ختم ہو گئی وعدہ تے میں دو کیتا سی لیکن میں گل سنا رہا سا تے ایک شعر آ گیا یاد جے تسی آکھو تے پڑھ دینا نہیں تقریر میری ختم ہو گئی اچھا میں ویسے سوچی گا سی کہ رمضان دی تیاری کرا رہے ہیں تو ایمان مزید بڑھے گا تے رمضان دے اندر بڑا مزہ آوے گا لیکن تسی ہونی ٹلے پہ گئے ہو تے رمضان دے وجہ تو تسا روزہ رکھ کے آنا ہے میں تے سوچی پہ گئے ہوں تو کی بنے گا کچھ بھی نہیں ہوندہ جے صحابہ جنگ لڑ سکتے نے تپ دی ریت تے بدر دے میدان چے 313 ٹوٹیاں تلواراں لے کے تو تسی تے پھر بھی چھاتے تو تھلے بہ کے حضور دے ناتے ہاتھ چوکے سبحان اللہ کہنی ہے لو بے شیر پڑھنا الہی شکر تیرا کہ پھر ماہ سیام آیا الہی شکر تیرا کہ پھر ماہ سیام آیا میرے نال رل کے پڑھیا جے سارے انج کر کے ہاتھ کھڑے کر لو تے مل کے میرے نال پڑھو الہی شکر تیرا کہ پھر ماہ سیام آیا الہی شکر تیرا سیام آئی نوجوانوں کلمہ پڑھنے والے آئی اے رمضان دا مہینہ آ گیا آئی لیکن کئیاں نے سہری بنا دیا رونا آئی کئیاں ماما نے سہری دے وقت سہری بنا دیا رونا آئی کئیاں ویرہ سہری رکھ دیا رونا آئی کئیاں بہنہ نے سہری بنا دیا رونا آئی کسے دے باپ نے سہری دا سامان لین جان دیا رونا آئی تسی پوچھو گے کیوں رونا آئی ماں تا روئے گی جدو پچھلے رمضان دا مہینہ سی پچھلے سال میرے نال میرا پتر بھی موجود سی اس سال میرا پتر کوئی نہیں ماں روئے گی پچھلے سال میری تھی موجود سی اس سال میری تھی کوئی نہیں او بیٹیاں نے تا رونا ہے او بچیاں نے تا رونا ہے کہ پچھلے سال رمضان چمہ جوندی سی او دا ماں حیات سی ماں دے نال سہری کر دے رہے آئی اس رمضان چمہ کوئی نہیں
ادو ماں دے ہاتھ دی سیری کھاندے رہے آئی اور باپ نے سیری دا سامان لین جاندے رونا ہے اس باپ نے سوچنا پچھلے سال رمضان اندر میرا پتر میرے نال موجود سی اس سال میرا پتر کھائی نہیں ہونا نوجوان تساں اس رمضان اندر ویکھنا ہے جڑے پچھلے سال ساڈے نال سائیں اس سال نظر نہیں آ رہی کسے دی ماں کوئی نہیں ہونی کسے دا باپ نہیں ہونا کسے دی بہن نہیں ہونی کسے دا بھرا نہیں ہونا اور کسے دے گھر والا کوئی جی نہیں ہونا لیکن جے تینوں رب نے رمضان ویکھنا نصیب کیتا ہے جے تیرے مقدراں چ پھر رمضان آیا ہے نالے رب دا شکر ادا کر تے نالے رو رو کے آخی لاہی شکر تیرا سیام آیا الہی شکر تیرا سیام آیا ماہ سیام نہیں عید کا پیغام آیا الہی شکر تیرا کہ پھر ماہ سیام آیا ماہ سیام نہیں عید کا پیغام آیا الہی شکر تیرا ماہ سیام آیا رمضان آیا او دا شکر ادا کریا دے کہ مالکا تو سانو رمضان ویکھنا نصیب فرمایا تیرا شکر ہے کہ مالکا تو کرم کیتا کوئی محلے دار کوئی یار دوست کوئی نمازی پچھلے سال نہیں موجود لیکن ساڈے مقدرہ وچ رمضان آیا